حضرت ماعز بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، حضور دے زمانے وچ اک ہستی گزرے۔ اوہ حضور دی خدمت وچ آئے اور عرض کیتی، یا رسول اللہ، طہرنی، سوہنیا مینوں پاک کرو۔ ایہہ طریقہ ہے نا، بندیاں نوں پتہ ہوندا ہے بھئی پاک کیویں ہونا ہے۔ سرکار مینوں پاک کرو۔ حضور نے اس بندے نوں ویکھیا تے حضور جیندے لو ویکھن، جان جاندے نیں بیماری کی ہے۔ آہندے نیں اوہ فلانا حکیم ایڈا ہے، اوہ ویکھے تے دس چھڈدا ہے بیماری ہے، تے رسول اللہ توں وڈا کون ہے؟ سائیاں ویکھ لیا تے اوویں پتہ لگ گیا۔ فرمایا، ارجع فاستغفر اللہ وتب الیہ، جا لوٹ جا، اللہ توں توبہ کر، جا، جا توبہ کر۔ اوہ پچھاں ہٹے، آ جیویں بوہا ہے منصب علی دا، اوتھوں انصر دا، اوتھوں مڑ پچھاں ہٹیا۔ مڑ آ کے کھلو رہے، حضور فیر تکیا تے آہندے نیں، طہرنی، مینوں سوہنیا پاک کرو۔ حضور فرمایا، ارجع فاستغفر اللہ وتب الیہ، جا اللہ کولوں توبہ کر تے معافی منگ۔ حضرت ماعز بن مالک مڑ گئے، مڑ آ گئے۔ تریجی واری مڑ آکھیا۔ حضور تریجی واری مڑ فرمایا، جا اللہ کولوں معافی منگ تے توبہ کر۔ اوہ پچھاں گئے تے فرجع غیر بعید، اگاں زیادہ لما پندھ نہیں کیتا، مڑ پچھاں۔ یا رسول اللہ طہرنی، سوہنیا مینوں پاک کر۔ ہن رمز سمجھو نا، حضور فرماندے نیں اللہ کولوں منگ، اوہ حضور کول آؤندے نیں۔ کیونکہ انہاں نوں اس رمز دا پتہ، سرکار بھاویں اللہ کول پئے گھلدے نیں، اللہ راضی تاں ہونا ہے جدوں انہاں کرم دی نظر کرنی۔ سوہنیا مینوں پاک کرو۔ چوتھی واری حضور پچھیا، فیم اطہرک، کس توں پاک ہونا، کی کیتے؟ قال من الزنا۔ عرض کیتی، جی میں زنا کر بیٹھا۔ رسول اللہ نے فرمایا، اشرب خمرا، ایہہ بندے شراب تے نہیں پیتی، کی گل پیا کردا ہے؟ فقام رجل فاستنکحہ، اک بندہ اٹھیا تے اس منہ سنگھیا، اس آکھیا، جی شراب کوئی نہ اس پیتی۔ حضور نے فرمایا، ابہ جنون، موڑے دا دماغ خراب، پاگل ہے؟ فاخبر انہ لیس بمجنون، عرض کیتی کہ یا رسول اللہ، پاگل کوئی نہیں، صحت مند ہے، صحیح خیر مہری بندہ ہے۔ حضور نے فرمایا، ہن دس کی کیتی؟ عرض کیتی، سوہنیا میرے کول غلطی ہوئی ہے، میں زنا کر بیٹھا۔ ہن آپ دی خدمت وچ آیا کہ مینوں معافی مل جائے، مینوں پاک کرو، جیویں کرنا ہے۔ تو شریعت وچ زنا دی سزا ہے بھئی جے شادی شدہ بندہ کرے تے اوہنوں رجم کر دیو، یعنی اوہنوں سینے تک زمین وچ گاڑ دیو، اوہ پتھر مار کے اوہنوں ختم کر دیو۔ اور اگر غیر شادی شدہ ہے تے فیر اس نوں 100 کوڑے مار کے چھڈ دیو۔ شادی شدہ نوں اس واسطے رعایت نہیں، بھئی تیری شادی جو ہوئی ہے، مڑ کیوں کرنا؟ اوہ غیر شادی شدہ نوں رعایت ہے 100 کوڑیاں دی۔ 100 کوڑیاں جے مر جائے تے مر جائے، بچ جائے تے بچ جائے۔ ہن بچدے بندے 100 کوڑے کھا کے تھوڑے ہی۔ حضور نے فرمایا، ایہدے تے حد جاری کر دے۔ آ جیہڑے بندے سیانے نیں نا پاکستان دے سیانے، اوہ اسے توں آہندے نیں بھئی نظام، اسلامی نظام پاکستان وچ نہ لیاویا جے، اسلامی نظام آ گیا، ادھے ملک جیل وچ ہونا ہے تے راہندیاں نوں وی مار چھڈنا، بچنا ہی کسے نے۔ اوہ اس توں آہندے نیں بھئی ایہہ نظام رہن دیوا، جیہڑا ہن پیا انگریزاں والا چلدا ہے، ایہہ صحیح ہے۔ ہاں۔ ہن سمجھ آ گئی؟ اوہ ایس توں سیانے جیہڑے اتاں بیٹھے نیں، آہندے، نہ، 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 نہ۔ دین مسیت تائیں صحیح ہے، اگاں باہر نہ کڈھیا اے، باہر کڈھیا تے جیں شراب پیتی اوہنوں کوڑے مارنے نیں، جھوٹ بولن والے نوں وی لتر مارنے نیں، چوری دا ہتھ کٹی جانا ہے۔ بھئی، ایتھے فیر بچنا کہیں، رہن دیو۔ تو میں آہنا بھئی اوہ ہر شے تے اگے بند تہاڈی ہوئی ہے، توبہ تے کیتی رکھو ذرا۔ اینا تے کیتی رکھو بھئی، یا اللہ، اسی ہیں کسے کھاتے دے نہ، توبہ کردے پئے ہاں، سانوں معافی دتی رکھیں۔ کجھ تاں تسی وی کرو چا۔ انہاں نوں رجم کر دتا گیا، اوہ فوت ہو گئے۔ فلبثوا ذلک یومین او ثلاثۃ، دو دن لنگھ گیا اے، تریجا دن آ جدوں حضور انہاں دے گھر فاتحہ پڑھن آئے۔ ایہہ جیہڑے اسی تریجے دن فاتحہ پڑھنے آں، ایہہ وی اساں آپے نہیں بنایا، حضور وی انج فرماندے آئے۔ مت آکھو بھئی، آ ہن مولویاں، بندے سیانے بہہ کے حقہ پھد کے آہندے، آ مولویاں کھان بنایا اے، ایہہ کوئی حضور دے دور وچ آئے گل؟ انہاں نوں آکھیا کرو بھئی، مسلم شریف وچ حدیث ہے جناب۔ با حضور تریجے دن انہاں دے گھر آئے تے فرمایا، استغفروا لماعز ابن مالک۔ اج وی اسی آہنے نا، دعا پڑھو۔ حضور فرمایا، دعا پڑھو۔ لوگاں ہتھ اٹھایا، جدوں بیٹھے آئے، جیہڑے لگے بندے اگے بیٹھے آئے، حضور وی آ کے بیٹھے تے ہتھ اٹھا کے فرمایا، دعا پڑھو۔ جدوں دعا پڑھی گئی تو سرکار نے اس وقت فرمایا، دعا فرما کے تے صحابہ اگوں سوال کیتا بھئی سرکار، اس بندے جیہڑا عمل کیتا ہے، کجھ بندے آہندے نیں بھئی اس بڑا خراب کیتا ہے، ایہہ بندہ دوزخی ہے۔ حضور فرمایا، انج نہ آکھو، لقد تاب توبۃ لو قسمت بین امۃ لوسعتہ۔ جیہڑی اس توبہ کیتی ہے نا کلے، اگر ایہدی توبہ اک پاسے رکھیے تے دوجے پاسے میری ساری امت دے گناہ رکھیے تے ساریاں نوں کافی ہو جانی۔ اس ایڈی کمال دی توبہ کر کہ اگر اس کلے دی توبہ میری پوری امت دے گناہاں دے مقابلے چ رکھی جائے تو امت ساری دیاں گناہاں نوں ایہدی کلے دی توبہ کافی۔ توبہ دا ایڈا وزن تے بھار ہے نیکیاں وچ۔ لہذا درویشو، توبہ کریا کرو۔ اللہ توں ہر ویلے توبہ تے معافی منگیا کرو، تاکہ مالک مہربان ہے تے سائیں کرم چا فرمائے تے ساڈے اتے راضی ہو جائے۔ عزیزانِ من، اللہ دے درویش دی اس کلام تے اج دی گفتگو دا اختتام کراں گے کہ سہ واری میں توبہ بھنی، میں بے اعتبارا، تیرے فضل کرم دیاں سائیاں، مڑ آساں رکھن والا۔